الصلاۃ والسلام علیک یا نبی اللہ وعلی آلک و اصحابک یا نور اللہ۔ قربان میں ان کی بخشش پر مقصد بھی زباں پر مقصد بھی زباں پر آیا نہیں، بن مانگے دیا اور اتنا دیا، بن مانگے دیا اور اتنا دیا، دامن میں ہمارے سمایا نہیں، دامن میں ہمارے ایمان ملا ان کے صدقے، قرآن ملا ان کے صدقے، ایمان ملا ان کے صدقے، قرآن ملا ان کے صدقے، رحمان ملا ان کے صدقے، وہ کیا ہے جو ہم نے پایا نہیں، وہ کیا ہے جو ہم نے پایا نہیں، قربان میں ان کی بخشش کے مقصد بھی زباں پر آیا نہیں، مقصد بھی زباں پر آیا نہیں، بن مانگے دیا اور اتنا دیا۔ تمام تعریفاں اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے، جس نے اپنے فضل و کرم نال سانو انسان بنایا، مسلمان بنایا، اپنے محبوب دا غلام بنایا۔ یہ چیزاں جڑیاں نے سوائے اس دے فضل تو انسان حاصل نہیں ہو سکدیاں۔ اگر کوئی کہے کہ میں محنت کر کے مسلمان بن جاواں، محنت کر کے حضور دا امتی بن جاواں، محنت کر کے اے چیز حاصل کر لاں، یہ محنت والی گل ہی نہیں، ان دے جو صرف اور صرف اللہ دا فضل ہی شامل آل ہوئے تے لبدی ہے۔ یہ ہوئی حساب نبوت دا ہے، نبوت ہے ہی وہبی شے، یعنی نبوت صرف اللہ دے فضل و کرم نال ملدی سی، جنہاں نو ملی، ہن تے نبوت دا دروازہ بند ہے، لیکن ولایت دا بوہا کھلا ہے۔ تو ولایت بھی جنہوں ملدی ہے حقیقتاً یہ بھی اللہ دے فضل نال ہی ملدی۔ اگرچہ دو قسماں علماء نے دیاں بیان کیتیاں نے، ولایت کسبی یہ محنت کریاں بھی لب جاندی ہے۔ بخاری شریف دی حدیث ہے، فرمایا کہ بندہ نفل پڑھدا رہے پڑھدا رہے پڑھدا رہے حتیٰ یتقرب الیہ بالنوافل، رب انہوں اپنے قریب فرما لیندا ہے، پھر اللہ اندے ہاتھ بن جاندا ہے، اللہ اندے پیر بن جاندا ہے، اللہ اندے کان و رکھاں بن جاندا ہے۔ یہ حدیث برحق ہے، لیکن نفل پڑھدا رہے پڑھدا رہے پڑھدا رہے تے اے جدو پڑھدا رہے دا تے یہ کون پڑھاندا پیا ہے؟ یہ بھی تے رب ہی پڑھاندا ہے نا۔ تو حقیقت یہ آ کہ ہر پاسوں دا فضل ہی شامل حال ہوئے تے کرم ہوندا ہے، تو ان دی رحمت بہانہ لبدی ہے۔ اگر کوئی بندے اندر کوئی ایسی کوالٹی ہوئے تے رب کرم کر دیندا۔ غوث پاک دے خادم فرماندے نے، اسی مدرسہ نظامیہ جو باہر آئے، رات دا ٹائم ہے، غوث پاک نے باہر قدم رکھیا، ممی پیچھے پیچھے ٹر پیا، تو فرمایا کہ چند قدم ہی ٹرے تو نقشہ بدل گیا، بغداد دی سر زمین نہیں رہی، وہ محلہ نہیں، وہ علاقہ نہیں، زمین نہیں۔ اچانک اسی ایک جگہ جو داخل ہوئے، ایک مکان جو تے چند لوگ بیٹھے رو رہے سی، ایک شخص مریا ہویا سی،
حضور غوث پاک نے فرمایا کہ اندے کفن دفن دے انتظام کرو، پھر وہ تو باہر نکل کے کتے اور چلے گئے نے۔ اوتے فرمایا کہ ایڈی لمبی داڑھی والا ایک بابا بیٹھا سی، حضور غوث پاک نے داڑھی پکڑی، کٹ کے شریعت دے مطابق کر دیتی، انہوں گلے نہ لایا، فرمایا جا تو چلا جا۔ پھر غوث پاک واپس آ گئے، چند قدم ہی ٹرے نے فوراً بغداد دی زمین آ گئی، مدرسہ نظامیہ بھی آ گیا ہے۔ مرید آندا ہے میں بڑا پریشان ہویا لیکن پوچھن دی جرت نہیں کر سکیا۔ وقت گزریا، فرمایا کچھ عرصے تو بعد حضور غوث پاک موت چو سن، تے میں کہا جی اجازت ہوئے تے میں گل پوچھ لاں۔ پوچھا جی پوچھو کی پوچھنا ہے؟ فرمایا جی میں عرض یہ کرنی ہے کہ جدوں تسی رات نو مدرسے جو باہر نکلے سی فلاں ویلے تے پھر وہ زمین بدل گئی سی، سڑک ہو نہیں رہی، محلہ ہو نہیں رہا، گلیاں ہو نہیں رہی، تے پھر ایک علاقے چلے گئے تے ایک شخص فوت ہویا سی، پھر تسی ایک بندے کول گیا، ان دی داڑھی کٹ کے سیدھی کیتی تے پھر تسی انہوں بھیج دیتا سی، اے کی ماجرا سی؟ تو میرے پیر غوث پاک فرمان لگے بھی گل ہے رات نو میرے کول خضر علیہ السلام آئے سی تے آ کے فرمان لگے فلاں علاقے دا کتب فوت ہو گیا، لہذا اتنے کتب دی ضرورت ہے۔ غوث پاک فرمان لگے میں انہوں کہا بھی تساں رات کڑ لو دینے تو لب جے گا، تو کہنے لگے تساں رات کٹن دی گل کر دیو، رات بغیر کتب تو گزرے گی کیویں؟ فرمایا جے کتب تو بغیر شہر چو رات پہ گئی تے فرمایا کتے ہمیشہ لی رات ہی نہ پہ جائے، لہذا کتب دی ضرورت ہے۔ غوث پاک فرماندے نے پھر اسی گئے تے وہ جڑا فوت ہویا سی وہ وقت دا کتب سی، اون دے کول بیٹھے ہوئے وہ بھی اللہ دے ولی سن، انہوں نے کفن و دفن دا انتظام کیتا تے جن دی داڑھی میں کٹ کے صحیح کیتی نا۔ غوث پاک فرمایا اے عیسائیاں دا پادری سی تے میں ان دی داڑھی شریعت دے مطابق کر دیتی، اینو سینے نہ لایا، ایمان بھی دے دیتا، ولایت بھی دے دیتی، کتب بھی بنا کے اس شہر جو ڈیوٹی بھی لا دیتی۔ علماء فرماندے نے بھی یار ٹھیک ہے غوث پاک دی نظر جو کمال ہے، چور تے پوے کتب بن جائے، عیسائیاں دے پادری تے پوے کتب بن جائے، کوئی شک نہیں، لیکن پورے شہر چو رات دے ویلے وہ عیسائیاں دے پادری نے جو ولایت دیندے پہ جے تے مسجد دے کسی امام نو دے دیو، کسی اور بندے نو دے دیو کہ وہ ہی تانوں دسیا سی۔ تو راز اس دے اندر ہے سی، جدوں پوچھا گیا میرے پیر نے فرمایا گل ہے سی کہ اس شہر دے سارے لوگ ہی ستے ہوئے سی تے اے تے پادری سی لیکن رات نو جاگدا پیا سی، تے فرمایا کہ ہے تے جھوٹا سی، مذہب بھی سچا نہیں سی، تے راتی جاگدا پیا سی، ایندے جاگن دی وجہ تو مینوں ایندے تے رحم آ گیا، کوشش تے کردا پیا سی نا۔ فرمایا جدوں کوشش کردا پیا سی تے سائیاں نو پھر رحم آیا تے اسی پھر سب کوشش بنا چھڈیا ہے۔ تو اس واسطے اون دے نال صلح دا دروازہ کوئی نہ کوئی کھلا رکھنا چاہیے۔ فضیل بن عیاض ہی فرماندے سی کہ رات نو وہ ڈاکو سن، قافلے لٹدے سی تے دنے نال دے بندے بہ کے وہ جڑا راتی لٹیا ہویا مال ونڈ لیندے سی تے پھر روٹی پانی بھی کھاندے سی تے حضرت فضیل بن عیاض ناندے سی جی استاد جی تسی بھی کھاؤ، تے آپ فرماندے سی میرا روزہ ہے میں نہیں کھانی، تو کہندے سی بھی عجیب گلاں کردے ہو، رات نو تسی قافلے لٹدے ہو، چوریاں کردے ہو تے دنے روزہ رکھ لیندے ہو۔ فرمان لگے بھی یار نال صلح دا کوئی بوا تے کھلا ہونا چاہیے۔ تو پھر ایک دن ایسی صلح ہوئی کہ قافلہ آ رہا سی، وہ قافلے چ قاری قرآن سی، رات دا سفر سی، کسی نے کہا بھی اگے نہ جائے جی اگے فضیل ڈاکو ہے انہیں معافی کوئی نہیں دینی، تو ایک بندے نے کہا دیتا معافی دی ایک صورت ہے، انہیں کہا جی کی؟ انہیں کہا جی اللہ دے قرآن نہ بڑا پیار کرتا ہے، تو جے تو قرآن پڑھے گا تو تیری آواز سن گی انہیں تیرے تے رحم کر دے نہیں۔ تو قاری نے کہا کوئی گل نہیں میں قرآن پڑھنا شروع کر دینا۔ تو پھر وہ آیت پڑھی کہ کیا ایمان آلیاں تے حالے وہ ویلا نہیں آیا کہ اللہ دے خوف تو انہاں دے دل ڈر جان، تے پھر ایسے ڈرے کہ چوراں دے سردار سی اللہ نے ولیاں دا سردار بنا چھڈیا سی۔ تو اللہ کو صدا اس دا فضل ہی منگنا چاہیے ہے، اور انہیں سانو اپنا فضل کرم عطا کیتا، ایمان دی صورت چو، حضور دی غلامی دی صورت چو، انسان بناون دی صورت چو۔ تو اے فضل اسی منگیا نہیں، ہون تے منگنا چاہیے، صدا منگے ہی فضل، اپنی مرضی نہ کرے، ہمیشہ اللہ کو فضل منگے، عدل نہ منگے، انصاف نہ منگے، کی منگنا چاہیے؟ فضل، بس یا اللہ معاف کر دے، بس اے اسی جے بھی ہیں، اسی تیرے کو کوئی انصاف جو کہ اسی ہے ہی نہیں، نہ عدل جو کہ، بس تیرے دربار جو اسی صرف معافی منگنے، یا اللہ تو سانو معاف کر دے، فضل تیرے دی آس کریمہ اور غرور نہ کوئی، صدقہ پاک نبی سرور دا بخش خطا جو ہوئی۔ حضرت سلیمان علیہ السلام دا دور پاک سی، تو ایک بندہ پکڑیا گیا، وہ بندہ غریب سی، تو کئی دنوں تو انہیں کچھ کھادا نہیں سی، تو جو ہے فاقے جو دن گزر رہے سی، غربت دا مارا ہویا، تے بیٹھا سی گھر، تے گھر ہوندے جو کسے دی کھلی ہوئی گاں واڑ آئی، انہیں کہا لو جی آ گیا رزق میرا، کئی دنوں تو کچھ کھادا نہیں، انہیں گاں بن لی، تے بن کے تے تھوڑی دیر بعد چھری پھیر کے تے گوشت پکا کے کھا لیا۔
ادھروں جندی گاں سی وہ مالک پیچھے چڑھ آیا، انہوں پتہ چلیا بھی گاں انہیں ساڈی ذبح کر لی، انہیں بندے نو غریب سی انہیں ماریا کٹیا نال سلیمان نبی دی بارگاہ جو لے گیا بے حضرت جی یہ میری گاں اندے گھر بھول کے آ گئی ہے تے انہیں ذبح کر کے کھا لی، لہٰذا مینوں انصاف چاہیے۔ تو جناب سلیمان علیہ السلام فرمان لگے بھی اللہ دے بندیا اے غریب بندہ ہے، تیرے کو رب نے کنیاں گاواں دتیاں ہوئیاں نے، تیرے کو اجڑاں دی اجڑ نے، جے انہیں بھول کے کھا بھی لئی تے معاف کر دے۔ وہ بندہ کو کہنے لگا بھی یہ تو کوئی گل نہیں، تسی لوکاں دے فیصلے نبیڑ دے ہو، میری گاں بھاویں غریب ہے بھاویں امیر ہے جو بھی ہے نہیں چوری دا مال ہے، میری گاں بھول کے آ گئی سی، دا مطلب یہ تھوڑا سی کہ ذبح کر کے کھا جاندہ انہیں کھادی کیوں ہے، تے میں تہاڈے کولوں انصاف لین واسطے آیا۔ تو سلیمان علیہ السلام فرمان لگے بھی بیلیا انصاف نو چھڈ، اے ویکھ بھی وہ غریب بندہ سی تے جے انہیں کھا لی تینوں کوئی فرق نہیں پین لگا معاف کر دے۔ انہیں کہا جی معاف نہیں، مینوں انصاف چاہیے، لیکن نبی سن انہوں نے وہی گل کی جندے جو فائدہ بہت سی، بار بار انہیں کہا مینوں انصاف، آپ نے فرمایا نہیں معاف کر دے۔ انہیں کہا جی میں معافی لوفی لین واسطے تواڈے کول نہیں آیا، جے معاف کرنا ہوندا میں تواڈے کول ہی آنا سی، لہذا مینوں انصاف چاہیے۔ تو نبی اٹھے تے فرمایا لوگوں نو چلاؤ بیلیو انہوں انصاف دئیے۔ آپ جنگل چ لے گئے ایک درخت تھلے، فرمایا تو خدائی کرو، جس ویلے خدائی کی تھی تے ایک شخص دی کھوپڑی نکلی تے نال ایک خنجر بھی نکلیا، جدو کھوپڑی تے خنجر نکلیا نا تو جیڑا آندا سی انصاف چاہیے وہ مجھاں گاواں دا مالک ہوندیاں لتاں کمن لگ پیاں تے پسینے انہوں چھٹ گئے تے سلیمان علیہ السلام نبی سن تے نبی دے سامنے کندی مجال سی اگے پیچھے ہو سکدا، انصاف تے وہ خود مانگ رہا سی۔ اللہ دے نبی فرمان لگے وہ سیر نو پہچاننا ہے کندا ہے تے کہن لگا جی یہ میرے مالک دا سیر ہے، تے فرمایا اپنے مالک نو مار کے قتل کر کے اوندا سیر ایتھے نپ کے تے اوندا سارا مال تے بکریاں تے گاواں تے ریوڑ لے کے خود نس گیا سیں تے اے اوندا بچہ یتیمی چ رول گیا تے ساری زندگی انہیں غربت چ گزار دیتی تے جے ہون انہیں اپنے باپ دیاں گاواں چ ایک کھا ہی لئی تے کیڑی ایڈی گل سی۔ فرمایا ہون تو انصاف مانگنا ہے تے انصاف یہی ہوئے گا، قتل دے بدلے تیرا سر بھی لایا جائے گا تے باقی جتنا مال ہے وہ اس یتیم نو واپس بھی کیتا جائے گا۔ اس واسطے اللہ دی بارگاہ جو اور اللہ دے ولیاں اور فقیراں دی بارگاہ جو انصاف اور عدل دا سوال نہیں بلکہ فضل تیرے دی آس کریمہ ہور غرور نہ کوئی، صدقہ پاک نبی سرور دا بخش خطا جو ہوئی۔ ہمیشہ اس دا فضل منگنا چاہیے، لیکن اللہ پاک نے بغیر منگن تو اپنا فضل دیتا، ایمان دے دیتا، اس تو وڈی مومن کو کوئی دولت نہیں ہے۔ انسان بنایا، حضور دا غلام بنایا، مسلمان بھی بنا دیندہ، رب جے کسی اور نبی دا امتی بنا دیندہ اسی کچھ کر سکنے سے۔ اندے اگوں کوئی بولن والا ہے نہیں، کسی دی کی مجال ہے کہ مالک دے اگوں کوئی گل کر جے۔ انہیں کرم تے کرم کیتا، انسان بھی بنایا، مسلمان بھی بنایا، پھر امت بھی ہو جڑی سب تو افضل ہے۔ تو اے بغیر منگن تو اتنا کرم ہو رہا ہے۔ اس واسطے اعلیٰ حضرت فرماندے نے کہ اے نعمتاں بغیر منگن تو ملیاں نے، تے جنہوں نعمت دی قدر نہیں ڈارے کہ اندے کولو نعمت کھوئی جائے۔ اس واسطے اسی اللہ کو سوال کرنا ہے کہ یا اللہ ساڈا ایمان سلامت رکھی۔ یہ چند دنوں بعد عیسائیاں دا دن آ رہا ہے 5 دسمبر، اس دن وہ اپنا تہوار مناندے نے تے ساڈے مسلمان انہاں نوں ویکھن جاندے نے بڑے شوق نال۔ یہ جانا جائز ہے یا نہیں؟ بارہا اسی علماء کو سنیا بھی ہے، کئیاں نوں علم بھی ہے، علم ہون دے باوجود بندہ بھج کے جاوے تو اس دا مطلب کی ہے؟ اس دا مطلب یہ کہ اسی آپ دی مرضی کرنی ہے، لیکن جنہیں کلمہ پڑھ لے وہ اپنی مرضی نہیں کر سکتا، جنہیں کلمہ پڑھے مرضی صرف مالک دی چلے گی۔ تو یاد رکھو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث پاک ہے، امام جلال الدین سیوطی شافعی رحمۃ اللہ علیہ آپ دی کتاب شرح الصدور فی احوال القبور، اس دے اندر آپ نے ایک روایت نقل کی تھی، فرمایا کہ ایک شخص ہی بہت بڑے عالم سن اور وقت دے محدث سن، ساری زندگی حدیث پڑھاندے رہے اور لوگوں درس حدیث دیندے رہے۔ فرمایا جس ویلے فوت ہو گئے نہ قبر وچ گئے تو مرن تو بعد کسی نو ملے، اللہ اکبر، تو انہاں پوچھا جی حضرت جی کی تہاڈے نال کی بنیا سی؟ ہے ولی اللہ، عالم بھی، محدث بھی، ساری زندگی درس حدیث دین والا۔ کہنے لگے جی میری قبر جو جدو فرشتے آئے تھے آگے انہاں پوچھا من ربو کا ماں دینوں کا، دس تیرا رب کون ہے، تیرا دین کیڑا ہے؟ تو بابا جی کہنے لگے میری چٹی داڑھی سی تے میں داڑھی پکڑ کے انہاں دے سامنے بہ گیا۔ یہ دا مطلب ہے تعجب کرنا، یہ دا مطلب ہے پریشانی دا اظہار کرنا۔ اللہ دے عرش تلے قیامت والے دن حضور اپنی داڑھی پکڑ کے کھڑے ہوں گے،
یہ مطلب ہے کہ میں پریشان ہاں۔ تو سرکار جو رب اپنے محبوب وال ویکھے گا فرمایا محبوبہ تو کیوں پریشان ہے؟ فرمایا دن بڑا سخت ہے تو میری امت اوویں لگی پھردی ہے۔ تو قیامت والے دن حضور اگر پریشان ہون گے تو ساڈی وجہ تو وہ محدث صاحب کہنے لگے کہ میں داڑھی پکڑ کے بہ گیا تو فرشتہ نے میرے کو جو پوچھا رب کون ہی تے دین کیڑا ہی، تو فرماندے نے میں انہوں نے کہا وہ خدا دے بندے ہو تسی میرے کو پوچھتے ہو رب کون ہے، جب کہ دنیا تے رہندے ہویاں 80 سال میں لوگاں نو تواڈے سوالاں دے جواب ہی سکھاندا رہا۔ 80 سال میں انہاں سوالاں دے جواب سکھا کے ہن قبر جو آئے تو تسی میرے کو پوچھتے ہو رب کون ہے۔ اللہ پاک دی طرفوں آواز آئی کہ اے میرے فرشتوں واپس آ جاؤ، میرے بندے کو کوئی سوال بھی تسی نہیں پوچھنا، میں بغیر سوال و جواب تو ان دی بخشش فرما چھڈی ہے۔ ہن بخشش ہو گئی۔ وہ فرشتے جدو جان لگے نا تو جاندی وار ایک گل کہہ کے گئے، یہ گل بڑی سمجھ آلی اور پتے دیے۔ جدو جان لگے نا انہوں نے کہا جی حضرت جی تسی عالم فاضل ہو، سارا کچھ ہی ہو، حدیثاں لکھتے رہے ہو، لوگوں کو روایتاں لیاں نے، اللہ نے تواڈے تے کرم کیتا، تواڈی بخشش ہو گئی، بخشے تے گئے ہو، لیکن یاد کرو کہ تسی ایک روایت لئی سی جریر نامی بندے کولوں، تانوں یاد ہے؟ تو محدث صاحب فرمان لگے جی بالکل مینوں یاد ہے۔ تو فرمایا او جریر جڑا بندہ سی حضرت عثمان غنی نال بغض رکھدا سی۔ ہن او محدث نوں پتہ نہیں پتہ بھی ہے سی یا نہیں، یہ پتہ نہیں انہوں پتہ سی یا نہیں کہ حضرت عثمان غنی نال بغض رکھدا، لیکن پتہ سی کہ اندے کول ایک حدیث ہے، اس حدیث نوں سنن واسطے اندے کول روایت لین واسطے محدث صاحب اندے کول گئے اور روایت حدیث لئی، قبر دے اندر اندی بخشش بھی ہو گئی، فرشتے واپس بھی جان لگے نے تے جاندی واری یہ کہہ گئے نے کہ حضرت جی تسی جندے کول روایت لئی حضرت عثمان غنی دا دشمن سی، انہاں نال بغض رکھدا سی، جیڑی روایت تو اندے کول لئی نا تیرا اے عمل اللہ نو پسند نہیں آیا، انہیں بخشش تے تیری فرما دیتی، لیکن اے تیرا اندے کولو روایت لینا رب نو پسند نہیں آیا۔ تو ہن غور کرے او بندہ، اے امام جلال الدین سیوطی لکھ دے پے شرح صدور دے اندر، کوئی عام بندہ نہیں، 6ویں صدی دا مجدد ہے، 75 دفعہ جاگدیاں اکھاں نال مصطفیٰ دی زیارت ہوئی ہے، او امام لکھ گیا گل، فرمایا وقت دا محدث بھی ہوئے تے جاندی واری فرشتے شکوہ کر جان کہ بخشش تے تیری ہو گئی ہے، لیکن رب نو یہ کام تیرا پسند نہیں آیا۔ جے رب نو حدیث لینا عثمان غنی دے دشمن کو پسند نہیں آندا تے بندہ او غور کرے نا جیڑا آندا جی میں تے سارا نو سن لینا، اسی تے کوئی گل چنگی لبنی، جدھروں چنگی گل لبے حضرت جی اسی سن لئی دی، اور میں کہا بندہ خدا وہ ایک محدث نے روایت لئی سی، انہوں پتہ بھی نہیں ہونا کہ عثمان غنی دا دشمن ہے، جے پتہ ہوندا تے محدث کدی ایویں دا کام نہ کردا، جے پتہ نہیں سی تے رب نو پھر بھی یہ کام چنگا نہیں لگا، تے تو جان بوجھ کے انہاں نو سننا جڑا ولیاں دا دشمن ہے، جڑا صحابہ دا دشمن ہے، جڑا اہل بیت دا دشمن ہے۔ اس روایت تو پتہ چلیا کہ اگر حدیث سننی ہے ان دے واسطے بھی سنی ہونا ضروری ہے، اگر حدیث بیان کرنی ہے تاں بھی سنی ہونا ضروری ہے۔ اگر سنیت تو ہٹ کے کوئی حدیث بیان کرے اور کتاباں ہزاراں سامنے رکھ دے وے، اسی ان دی گل سنن واسطے تیار، لوگ کیوں نہیں جناب حدیث بیان کردا ہے، انہیں تے قرآن دی آیتاں پڑھیاں، کوئی آپ دے کولوں تے ایک گل بھی نہیں کیتی، اسی پھر بھی سنن واسطے تیار نہیں، بھاویں سارا قرآن ہی اتوں ویکھ کے بیان کر دے وے، اسی پھر بھی نہیں سننا۔ سرکار دے غلام سن تے انہوں نے اس طرح صحابی سن بلکہ تابعی بزرگ سن، تو انہوں نے سامنے ایک شخص آیا تو کہنے لگا جی میں تانوں قرآن سنانا ہے، تو آپ فرمان لگے بھی نکل میں تیرے قرآن نہیں سننا، کہنے لگے یا تھوڑا فرمایا نہیں سننا ہی نہیں، نکل جا۔ جس ویلے چلا گیا تو نال دے دوستان نے کہا بھی حضرت پتہ نہیں انہیں کی سنانا ہے، سنتے لیندے قرآن ہی سی نا۔ آپ فرمان لگے کہ اس بے ایمان دا عقیدہ ٹھیک نہیں سی تے مینوں ڈر سی کہ میرے عقیدے جو بھی خطرہ نہ پیدا ہو جائے۔ اے جڑے تابعین نے جنہاں نے صحابہ نو ویکھیا اور جنہاں دے بارے مصطفیٰ دا فرمان ہے کہ لا تمس النار من رانی او راف من رانی، فرمایا جن نے سانو ویکھیا اوندے تے بھی جہنم دی اگ حرام ہوگی، تے جن نے سانو ویکھن والے نو ویکھیا اللہ نے اونوں بھی اگ تو آزاد فرما دیتا ہے۔ جڑیاں پاک ہستیاں سن وہ بھی کمن کہ اسی تیرے کولوں قرآن نہیں سننا تاکہ ساڈے عقیدے دے اندر خطرہ پیدا نہ ہو جائے، تے جنوں پتہ ہی کھ نہ ہوئے، جنہوں نہ قرآن پڑھنا آندا ہوئے، نہ حدیث دی سمجھ ہوئے، نہ راویاں دے علم دا کوئی اسماء و رجال دا پتہ ہوئے، کھ جنہوں پتہ نہیں، تے او آکھے جی مینوں جتوں چنگی گل لبدی میں سن لینا، بھی تینوں کی پتہ وہ گل چنگی بھی ہے یا نہیں، ظاہراً چنگی بھی لگے۔ اس واسطے میں اکثر یہ گل کر دینا کہ پیڑے بندے نوں سنن دا نقصان ضرور ہوندا، برے بندے نوں سنن دا نقصان ضرور ہوندا۔ ایویں بندہ فیس بک ویندا پیا نا تے چسکا لین واسطے سندا پیا بھی اے مرزا بھلاں دا کی ہے، جن نے سنیا میں گمراہ ہوندے اپنی اکھاں نال ویکھے،
تے چنگے بندے نو سنن دا فائدہ بھی بڑا ہوندا. اچھی سبحان اللہ کہہ. یوٹیوب تے ایک مولوی پیا ہویا ہے, پہلے غیر مقلد وہابی سی, کہندا میں ایویں فیس بک چلاندا پیا سا تے بابے خادم حسین رضوی دا بیان آ گیا. کہندا میں لنگدا ایویں سننی نہیں سی, وہ مندا بھی نہیں سی کہ ساڈا بابا نہیں آندا, چلے گل تو سنیے کی آندا ہے. تے بابے نے جدوں بھی گل کیتی حضور دی کیتی, تے آندا میں ایویں سن لینا, اکثر میری عادت بن گئی بابے دا جدوں کلپ آنا تے میں ایویں سن لینا. تے پھر کہندا کہ اللہ نے مینوں توفیق دیتی, میں گڈی لئی تے اپنے مدرسے لے کے گیا تے آپ دے استاد نے کہا جی حضرت جی میں نویں کار لئی تے میرے نال ذرا بیٹھو برکت ہو جائے گی. تے استاد بیٹھا تے میں نے گڈی چلائی تے کہندا جی روک مولوی گڈی, تے میں روک دیتی تے آندا وے سامنے سکرین تے تو کی شیشے تے لکھوایا ہویا ہے, اندر ایک پاسے لکھیا سی یا اللہ تے دوسرے پاسے لکھیا سی یا رسول اللہ. وہ کہنے لگا میں استاد نے کہا میں جی میں گڈی پرانی لئی ہے تے کسی دعوت اسلامی والے بندے کول سی, یہ انہیں لکھوایا ہے, میری توجہ نہیں رہی استاد جی میں نہیں لکھوایا. انہیں کہا چل توجہ نہیں دی تے باہر نکل کے انہوں مٹا دے, لفظ یا رسول اللہ نو مٹا دے. آندا جدوں میں مٹاون لگا نا تے میرے کنا جو بابے دی آواز آن لگ پئی. انہیں بابے دی آواز آئی, انہیں کہا ساری کائنات ایک پاسے ہوئے لیکن رسول اللہ دی ذات ایک پاسے ہوئے, اسی سارا نو ٹھکرا دیں دے حضور نال بے وفائی نہیں کر سکتے. تاجدار ختم نبوت. تو اے چنگے بندے سنن دا فائدہ ہے. حالانکہ کوئی گل بھی نہیں سی, انہیں کہا مٹا دے استاد دا حکم سے. انہیں کہا جی میں پہلے سوچیا تو بعد میں کہا نہیں استاد جی میں مٹانا نہیں. انہیں کہا مولوی تو میری گل نہیں مانتا تیرا استاد نے کہا جی نہیں پاویں جو بھی گل ہے رسول اللہ دا نام ہے مٹا نہیں سکتا. انہیں کہا جی نہیں مٹا سکتا پھر دفع ہو جائے ساڈے نال تیرا کوئی اللہ ہدایت دینا چاہتا سی نا. انہیں کہا جی کوئی تعلق نہیں. انہیں کہا جی کوئی تعلق نہیں تے میرا بھی تواڈے نال کوئی تعلق نہیں, میرا ہن انہاں نال ہی تعلق ہے جڑے مصطفیٰ دے سچے غلام نے. تجھ سے جو پھیر کے منہ جان بے قرآن گیا, حضور دے در تو منہ موڑ کے جے قرآن بھی سناوے تے اسی نہیں سنا گے, جے حدیث بھی سناوے تے اسی. تجھ سے جو پھیر کے منہ جان بے قرآن گیا, سرخ روح ہو کے نہ دنیا سے وہ انسان گیا. کتنے گستاخ بنے کتنوں کا ایمان گیا, لے خبر جلد کے غیروں کی طرف دھیان گیا. میرے آقا میرے مولا تیرے قربان گیا, آج لے ان کی پناہ آج مدد مانگ ان سے, پھر نہ مانیں گے قیامت میں اگر مان گیا. اور انہیں جانا یہی نعرہ ہونا چاہیے. قبر دے اندر بھی یہی کام آنا, معاشر دے میدان دے اندر بھی انہیں جانا, نہ رکھا غیر سے کام للہ الحمد میں دنیا سے مسل. اعلیٰ حضرت ایک جملے جو بڑی وڈی گل کر دی, فرمایا اسی کسی اور نہیں سنیا, نہ کسی اور کو پڑھیا, نہ کسی اور منیا. جی قرآن ہی پڑھنا جندے کو مرضی پڑھ لو. ساڈے کئی نمازی اپنے آپ کو سنی بریلوی کہن والے اپنے بچوں کا قرآن پڑھان واسطے اگے چھڈ کے آتے ہیں جنہوں کا عقیدہ نہیں ٹھیک. خود او جی قرآن ہی پڑھنا نا, وہ خدا دیا بندیا تو پڑھن دی گل کرنا ہے, بزرگ تے سنن واسطے تیار نہیں سی. انہاں کہ اسی سننا نہیں, تو تے پڑھاون واسطے چھڈ آیا. وہ تے تیرے بچیاں دا بن گیا استاد, تے جدوں استاد بن گیا تے پھر ان دی عزت اور قدر دل دے اندر آ گئی. پھر انہوں لگ سمجھائی جائے. انہیں کہا نہیں دنیا ایک پاسے ہوئے میں تے استاد دی مننی, وہ الگ گل ہے جندے تے کرم ہو جائے. ہر بندے تے میں کرم ہوندا بھی نہیں, جڑا خود شال مارے انہوں کوئی نہیں بچاندا, تے جنہوں اپنے ایمان دی فکر ہوئے سائیں پیچھے مضبوط ہو انہوں بچا لیندے نے. تو ہر بندہ ہو جانے, لہذا انہاں لوگوں تو بچنا چاہیے. اگر تعلیم لینی تو سنی عالم نہ آ کے پوچھو جی کندے کول پڑھیے, وہ اپنی امام مسجد نہیں پوچھ لو یار کم از کم کہ اسی جناب ہے بچے نو مدرسے داخل کرانا, کیڑے مدرسے داخل کرائیے. لیکن اسی پوچھن دی زحمت ہی نہیں کرتے. جی کوئی نہیں قرآن پڑھنا چھڈ ہے, منڈا حافظ بن گیا, جدو حافظ بن جاتا پھر آتا ابا جی ہوں تسی میرے تو گئے, تسی مر جاؤ گے, نہ میں تواڈے واسطے دعا کرنی تے نہ فاتحہ پڑھنی, کیونکہ تواڈا میرا کوئی تعلق نہیں, دنیا تک تعلق سی, مرن تو بعد میں کچھ بھی نہیں کر سکتا. تے جڑا قرآن پڑھ کے بھی کہے میں کچھ بھی نہیں کر سکتا, انہوں قرآن پڑھن دا فائدہ کی ہے؟ اسی تو یہ پڑھا ہے کہ جنہیں تورات زبور تے انجیل پڑھی ہوئے وہ تخت لیا سکتا ہے. تے تو آکھے جی قرآن پڑھ کے بھی اسی مرن تو بعد کچھ نہیں کر سکتے. وہ جنہ نے پڑھیا ہے تاجدار گولڈا کولو قرآن, جنہ پڑھیا اعلیٰ حضرت بریلوی دے غلاماں کولو قرآن, وہ اللہ دے فضل و کرم نال قرآن پڑھنا بھی جاندے نے, قرآن نو سمجھانا بھی جاندے نے. اور قرآن دا نور انہاں دے سینیاں چ, قرآن دے نور نے انہاں دے سینیاں نو منور بھی فرمایا ہے. اس واسطے کسی ایسے بندے دی مجلس اختیار نہ کرو کہ جی مجلس ایمان واسطے خطرہ بنے. چند میں آیتاں قرآن دیاں پڑھنیاں نے, اللہ پاک نے ان آیتاں دے اج لوگ آندے نے جی اسی صرف ویکھن گئے ساں عیسائی عید کنج منا دے نے. خدا دے بندیو سب جڑا لوگ اسلام تے جڑے اعتراض کرتے نا, سب تو پہلے انہوں نے پوچھا جائے جڑے سیکولر قسم دے لوگ نے, پروفیسر قسم دے لوگ,
اور مولویاں تو اکے ہوئے. حقیقت یہ ہے مولویاں تو نہیں, وہ اسلام تو اکے نے. جدوں وہ اسلام تو اک جاندے نے تے پھر وہ علماء دین دے خلاف بول. اج مولوی ہیں تے مولوی یہ تے مولوی فلاں جے اے بخشے گا تے اسی پہلے ہی بخشے جاؤں گے. تسی بخشے ہوئے جے, یہ انشاءاللہ مرن تو بعد پتہ لگ جائے گا بھی کون بخشیا ہے تے کون نہیں. تو وہ پھر اسلام دے خلاف تے بول نہیں سکتے. انہوں پتہ جو انہیں اسلام دے خلاف بولاں گے تے سانو کسے چھڈنا نہیں. وہ پھر سہارا اگے اسلام تو نے بغض اسلام دا ہے تے پھر دشمنی انہاں لوگاں نال جڑے اسلام دا نام لین. وہ مولویوں نے پھر ٹارگٹ بنا کے تو انہاں دے خلاف بولنا. ایسے بندے انہیں پوچھا جائے بھی حضرت جی سانو یہ دسو کہ تسی کسے کتاب تے ایمان بھی رکھ دے ہو یا نہیں. جے تا وہ کہے جی میرا کسی کتاب تے ایمان نہیں, پھر ان کو بھی تو پھر بے ایمان ہے, تیرا کسی کتاب تے ایمان نہیں, ساڈے نال کوئی تعلق نہیں, دفع ہو جا جہنم جو جا جدھر مرضی جا, سانو تیری کوئی پرواہ نہیں. تو جے وہ کہے جی ہاں میں قرآن کو مانتا ہوں. ساڈے استاداں کول بندہ ایک بیٹا تے کہنے لگا جی اے بہاؤ جی یہ تکبیر پڑھنا تے کھڑے ہو کے پڑھنا تے یہ پڑھنا جی کتے لکھا ہے؟ استاداں نے کہا جی لکھا ہے بہار شریف جو لکھا ہے مسئلہ. کہندا نہیں میں کسی مولوی دی لکھی ہوئی کتاب نہیں منتا, مینوں بخاری شریف جو بہاؤ. اور ربوں بخاری شریف اتنے پئی ہوئی سی ٹیبل دے. تو میں استاد آخر بھی کیسا بندہ ہے تو یار, بخاری شریف جو فقہ دا مسئلہ نہیں ہے. انہوں نے کہا نہیں میں بہار شریف تو منتا ہی نہیں, مولویوں کی کتاباں میں منتا ہی نہیں. میں کہا استاد جی میں بہانا. وہ بخاری میں اٹھائی تو میں کھول کے سامنے کر دیتی. میں کہا اے لکھا مسئلہ پڑھ لے. ہوں بخاری بغیر زبر زیر تو سی اچھی سبحان اللہ کے. انہوں بیچارے نوں سیدھا قرآن نہیں سی پڑھنا آتا, انہیں بخاری کی پڑھنی سی. آندا جی ہے تے عربی ہے تے پھر مینوں نہیں سمجھ آتی. تے میں کہا سرکار دی زبان عربی سی اور پنجابی سی. جے عربی ہے تے حدیث بھی عربی چ ہوئے گی نا. تے کہندا جی پھر ترجمہ. میں کہا ترجمہ تے مولوی کیتا ہے. تو آنا میں مولوی دی کتاب نو مندا نہیں, جدھر مرضی جا قرآن بھی تینوں سمجھ نہیں آنا, تو ترجمہ پڑھنا ہے تے ترجمہ بھی کسی مولوی نے کیتا ہے. تو بخاری لے کے آ, مسلم لے کے آ, ترجمہ کسی مولوی کیتا ہے. اس واسطے تو مولوی تو نس نہیں سکتا. کہندا جی ترجمہ. میں کہا ترجمہ تے مولوی کیتا ہے. استاداں نوں کہنے لگا جی استاد جی تسی کر دیو میں تہاڈی مان لاں گا. تے میں کہا استاد تے مولوی نے, لہذا پہلے مولوی نو من تے پھر مولوی نو مننے گا تے مولوی تینوں مولا دی سمجھ سمجھا چھڈے گا. جے علماء تو دور ہو گیا, قرآن آندا ہے فَاسْأَلُوا أَهْلَ الذِّكْرِ إِن كُنتُمْ لَا تَعْلَمُونَ. وہ آ کے اہل ذکر نو سوال کرو اگر تسی نہیں جانتے. تسی آکھو جی میں ترجمہ پڑھ لیا قرآن دا, مینوں ایسی سمجھ آ گئی. ایک شخص مینوں کہنے لگا جی میں تے جناب مولویوں نے کدوں دا چھڈ دیتا ہے تے میں تے انہاں تو اگے ہویا. میں کہا ٹھیک ہے پتر اسی بھی تہاڈے تو اگے ہویا, سانو کوئی لوڑ نہیں تانوں بلاون دی. ایسے لوگاں دا ذہن ہوندا بھی جدوں میں ایویں دی گل کراں گا تے مولوی صاحب کہن نہیں جی حضرت جی تانوں دور نہیں جانا چاہیے, تانوں دین دے قریب آنا چاہیے, تانوں یہ کرنا چاہیے. تانوں کہو بھی نہیں جے تینوں اسلام دی کوئی لوڑ نہیں تے اسلام نو بھی تیرے ورگیاں دی کوئی لوڑ نہیں. اسلام نو تے مولویاں دی لوڑ کوئی نہیں, اسلام نو کسے بندے دی لوڑ نہیں. ہاں اگر ضرورت ہے تے سانو دین اسلام دی ضرورت ہے. کہنا جی میں پھر جناب اور کچھ نہیں پڑھتا, میں تے سیرت مصطفیٰ پڑھتا ہوں تو مجھے سارے مسائل جو میرے حل ہو جاتے ہیں. میں کہ سیرت دی کیڑی کتاب پڑھ دیو؟ کہندا فلاں. میں کہ وہ تے مولوی لکھی. تو آنا میں مولویوں تو کیا ہویا مندا ہی نہیں. میں کہ پہلے پتر سیرت دی کتاب کو خود لکھ لے تے پھر جا کے کبھی جی میرا ہون مولویوں تو جان چڑھا لی. اس واسطے اہل حق دے نال وابستگی ایمان دی سلامتی دا ذریعہ ہے تے اہل حق تو دور ہونا اے ایمان دی بربادی دا سبب ہے. جڑا سچاں تو دور ہو گیا اون دا ایمان بھی برباد ہوندا ہے. شیطان برباد کیوں ہویا ہے؟ ان دے عمل دے اندر کمی سی کوئی نہ, ان دے علم دے اندر کمی نہ, کوئی ان دے عمل دے اندر کمی, لیکن بابے تو دور ہو گیا. آج آندا بابے تے شاہی کوئی نہیں. اور میں کہا بھائی مانا انہیں عبادت بڑی کیتی سی, علم اتنا سی, فرشتیاں دا استاد سی, لیکن انہیں کہا میں بابے نو نہیں مننا. رب فرمایا وہ بابے تے سارا کچھ نے, اسی سجدہ کرانا ہی انہوں ہے. تو آنا بابے شے کوئی نہیں, اسی کہاں گے بابے ہی تے سب کچھ نے. ہاں اگر نہیں شے تے تیرے بابے کوئی شے نہیں. جنہاں نے وڈیاں دی گستاخیاں کیتیاں, جنہاں نے ولیاں اور نبیاں دی گستاخیاں کر کے اپنی کتاباں چ لے کے چلے گئے, جنہاں نو تو اپنا پیر تے استاد مننا ہے, او بابے تے شے ہی کوئی نہیں. پر داتا علی اجمیری ورگا ہے ہی کوئی نہیں. اللہ دے ولیاں ورگا کوئی نہیں دا, انہاں دی مثل و مثال تیرے بابے تے کوئی شے نہیں. وہ گل تو آئے اپنی گل ہی کردا ہے. اللہ دا قرآن سب تو پہلے ایسے بندے نو جڑا اسلام دا منکر ہوئے, دشمن ہوئے, اور اپنے آپ نو مسلمان کہندا ہوئے جی میں مسلمان ہوں تے میں مننی اسلام دی ایک نہیں. اور یاد رکھو ایسے بندے جڑے ہیں نا ٹی ویاں تے بہ کے جڑے آندے جوید گامدی ورگے یا اور پروفیسر ٹائپ, یہ اسلام تو اکے لوگ نے, لیکن ساری زندگی نہ اسلام دی نہیں مننی. داڑھی نو کہنا کوئی ضرورت نہیں, مولویوں نے بنائی ہے. لباس ایویں مولویاں بنایا, پاویں پینٹ کوٹ پائی پھرو, کوئی مسئلہ نہیں. ساری زندگی نہ یہ عورتاں جڑیاں میرا جسم تے میری مرضی دا نعرہ لاندیاں نے, اے اسلام تو کیاں نے. ساری زندگی نے اسلام دی مننی کوئی نہیں, لیکن مرن تو بعد بھی انہاں دی خواہش یہ ہوندی کہ ساڈے نال طریقہ کار جڑا ہے نا وہ مسلماناں نال ہوے.
میں کہ دنیا تے رہندیاں تو مسلماناں والا کام کوئی نہیں کیتا تے نہ تینوں مسلماناں والی کوئی گل چنگی لگی. ہن بندے دا پتر تے تاں ہے نا تو وصیت نامہ لکھ جا بھی میں جدوں مر جاں تے نہ مینوں قبر وچ دفنانا تے نہ مینوں 5 کپڑیاں دا کفن دینا تے نہ مینوں غسل دینا نہ میرے تے جنازہ پڑھنا کیونکہ میں مولویوں نوں مندا نہیں. دنیا تے تو رہندے اسلام دی کوئی گل نہیں مننی لیکن مرن تو بعد انہاں دی بھی خواہش یہ آ کہ سانو غسل بھی دتا جائے سانو خوشبو بھی لائی جائے سانو کفن بھی پہنایا جائے سانو کندھیاں تے اٹھا کے سب تو اگے رکھ کے ساڈے واسطے بخشش دی دعا کر کے جنازہ بھی پڑھیا جائے پھر بڑے احترام نال سانو قبر چوں دفنایا جائے پھر ساڈے واسطے دعا بھی ہوئے. او خدا دے بندیا انہاں نوں بھی پتہ ہے کہ اگر مرن تو بعد بھی کتے عزت لبدی تے فقط دین اسلام دے اندر ہی عزت لبدی ورنہ مر کے ویکھنا کسی اور مذہب جو کتے اگ لا دیندے نے کتے پہاڑاں تو تلے سٹ دیندے نے کتے جناب ٹکڑے کر کے جانوراں نوں کھلا دیندے نے لیکن اے اسلام ہے. بندہ جتنا مرضی گناہگار ہوئے اسلام نے پردے پائے فرمایا گناہگار نہیں ویکھیا جائے گا جڑا جنازے نوں کندھا دے کے چلے گا اللہ 40 کبیرہ گناہ تے معافی دا قلم پھیر چھڈے گا. تے مرن تو بعد بھی اگر کتے عزت لبدی تے فقط دین اسلام دے اندر لبدی. لہذا اسلام نوں چھڈ کے کافرانہ یاری لانا یہ دنائی والا کام نہیں دا. سب تو پہلے انہوں پوچھا جائے بھی تیرا کوئی ہے مذہب دین کتاب تے ایمان جے کبھی نہیں انہوں کہ بھائی ایمان ہے جا جے کبھی ہے قرآن تے ایمان ہے. قرآن دا منکر تے کوئی نہیں چھتی کیتا بندہ مندا قرآن دی کوئی نہیں لیکن کمن کے ہے کہ اسی مننے ہیں جے کبھی جی قرآن نو مننے ہیں پھر اندے سامنے قرآن بیان کرو ان کو پھر جے قرآن دی مننا ہے تو پھر سون اللہ دا قرآن کی آندا ہے سبحان اللہ اچھی کو. خالق کائنات فرمایا لا تتخذ المؤمنون الكافرین اولیاء من دون المؤمنین. فرمایا مومنہ واسطے جائز نہیں اے مومنہ تو علاوہ کسے کافر نو دوست بناون انہاں واسطے کافراں نال یاری لانا جائز نہیں. وَمَن يَفْعَلْ ذَلِكَ فَلَيْسَ مِنَ اللَّهِ فِي شَيْءٍ. فرمایا جڑا کافراں نال یاری لائے گا اللہ دا کچھ بھی نہیں لگدا ایسے بندے دی اللہ نو کوئی ضرورت نہیں. عزیزان گرامی مسلمان بھائیو اللہ دا قرآن 6واں پارہ سورۃ المائدہ آیت نمبر 51 خالق کائنات فرمایا لا تتخذوا اليہود والنصارى اولیاء. فرمایا یہود و نصارہ نو دوست نہ بنایا جے انہاں نال یاری نہ لایا جے. اللہ دا قرآن 28واں پارہ ہے سورۃ 28واں پارہ سورۃ الممتحنہ دی پہلی آیت اللہ پاک فرمایا لا تتخذوا عدوی وعدوکم اولیاء. اللہ فرمایا میرے دشمناں نو تے اپنے دشمناں نو کدی دوست نہ بنایا جے جڑے جناب صرف ویکھن جاون کہندے نے اسی دوست نہیں بنایا ساڈا کوئی تعلق نہیں اسی صرف چسکا لین واسطے ویکھن گئے ساں. اللہ دا قرآن فرماندا ہے وَإِمَّا يُنْسِيَنَّكَ الشَّيْطَانُ فَلَا تَقْعُدْ بَعْدَ الذِّكْرَى مَعَ الْقَوْمِ الظَّالِمِينَ. بے نیاز فرمایا اگر تسی بھول کے انہاں دی مجلس چلے جاؤ انہاں دے اجتماع چلے جاؤ اگر شیطان تہانوں بھلا دے وے فرمایا یاد آمن تو بعد اٹھ کے واپس آ جاؤ انہاں نال نہ بیٹھنا. اللہ دا قرآن فرماندا ہے ایمان والیاں دی نشانی ہے فرمایا ساری کائنات ایک طرف ہو جائے لیکن ایمان والا اللہ رسول غداری نہیں کرے گا. فرمایا لا تجد قوما یؤمنون باللہ والیوم الآخر یوادون من حاد اللہ ورسولہ ولو کانوا آباءہم او ابناءہم او اخوانہم او عشیرتہم. فرمایا ایمان والیاں نو اے جائز نہیں کہ اللہ اور اس دے رسول دے دشمناں نہ یاری لاون. ایمان والے واسطے جائز اگر جیو دشمن خدا اور دشمن رسول ولو کانوا آباءہم اگر جیوں دا باپ ہی ہوئے
وَأَبْنَاءَهُمْ اگرچہ بیٹے ہون اگرچہ بھائی ہون او عشیرتہم اگرچہ کنبے والے ہون فرمایا جڑا رب رسول دا نہیں دا اندے نال مسلمان دا کوئی بھی تعلق تے رشتہ داری نہیں ہو سکتی. اگر ایمان والا ہے صحابی رسول عبیدہ بن جراح ایک جنگ دے اندر انہاں دا ماما کافر سی تے سرکار دے مقابلے جو آ گیا. عبیدہ بن جراح دے سامنے آیا انہاں ماری تلوار سر دو ہو گیا گردن جدا کی تھی کنوں پھڑ کے سرکار کو لے گیا ہے. ایک صحابی اپنے باپ دا سر اڑا دیتا. کسی نے پوچھا جناب تو انہوں ایک واری بھی دل چو احساس نہیں ہوا کہ میرا باپ ہے میرا ماما ہے تے دونوں دا جواب رلدا ملدا ہی سی. فرمان لگے ضرور احساس ہوندا اگر اسی باپ اور ماما سمجھ دے اسی باپ تے ماما سمجھے ہی نہیں مصطفیٰ دا دشمن سمجھ کے اڑا چھڑے. ہن ایمان نہ دسو یارا صحابہ ورگا بننا کوئی سوکھا کام ہے. آج لوگ آندے تیرے ہوتے ہی جنم لیا ہوتا اور میں کہ بندہ خدا تو جنم لیندا تے تو نس جاندا تو کدی بھی صحابہ نال کھلو نہیں سکدا سیں. شکر کر تو اس دور جو آ گئے ہیں ساڈے اندر تے اتنی وسعت اور گنجائش ہے ہی نہیں کہ اسی کفار دا مقابلہ کر سکیے. اسی تے آپ دے رشتہ دار چھڈن واسطے تیار نہیں. صحابہ تے سر لا چھڈے اس واسطے کہن والے کہہ گئے قدر نبی دا ایک جانن اے دنیا دار کمینے تے قدر نبی دا جانن والے اے سو گئے وچ مدینے تے قدر پانی دا اے مچھی جانے یا جانے مرغا بھی قدر نبی دا میرا اللہ جانے یا جانے صحابی. فرمایا انہاں صحابہ دی شان ہے انہاں اے نہیں ویکھیا سامنے باپ کھڑا ہے یا ماما کھڑا ہے. فرمایا انہاں دا عقیدہ صرف ایک ہی سی انہیں جانا انہیں مانا نہ رکھا غیر سے کام انہیں جانا انہیں مانا نہ رکھا غیر سے. اج اسی کہاں گے جناب فلاں پارٹی دے نال میرے مامے دا تعلق ہے فلاں دے تعلق فلاں دے نال میرے باپ دی رشتہ داری ہے فلاں میرے ابے دا یار ہے فلاں میرا یار ہے. نا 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 جنہیں کلمہ پڑھ لے وہ یاریاں نہیں ویکھدا اور رشتہ داریاں نہیں ویکھدا ہوندا بس رشتہ ایک ہی ہے انہیں جانا نہ رکھا غیر سے کام انہیں جانا انہیں مانا نہ رکھا غیر سے انہیں جانا انہیں مانا نہ رکھا غیر سے کام. للہ الحمد میں دنیا سے مسلمان گیا انہیں جانا انہیں مانا نہ رکھا غیر سے کام. بے نیاز فرمایا وَلَا تُصَلِّ عَلَىٰ أَحَدٍ مِّنْهُمْ مَاتَ أَبَدًا وَلَا تَقُمْ عَلَىٰ قَبْرِهِ. آج لوگ آندے نے جناب انہاں مولویوں بڑی شدت کیتی ہوئی بڑی سختی کیتی ہوئی ہے. جڑے پڑھا لکھا ٹولا ہے نا دوسرا پڑھیا ہویا پڑھ کے گلے ہویا اللہ سے کرے دور تو تعلیم بھی فتنہ املاک بھی اولاد بھی جاگیر بھی فتنہ نہ حق کے لیے اٹھے تو شمشیر بھی فتنہ شمشیر ہی کیا نعرہ تکبیر بھی فتنہ. اے فتنہ پڑھ دے پہنے یونیورسٹیاں دے اندر علم نہیں علم وہ جڑا مصطفیٰ نے عطا فرمایا. اج او لوگ آندے نے ویکھو جی مولوی اتنی شدت کر دے نے جناب جنازہ نہ پڑھو نکاح نہ پڑھو انہاں کول مدرسے نہ جاؤ تے یہ نہ کرو. نبی پاک نے تے منافق دا جنازہ بھی پڑھ دیتا سی. یہ دلیل دیتی جاندی ہے. اللہ اکبر.
حضور دا کوئی کم بھی اپنی مرضی نال نہیں۔ جاہل بندے نو کی پتا ہے، ایک باری سرکار منافق دا جنازہ پڑھایا ہے، کوئی شک نہیں ہوندے جو، پھر قرآن آ گیا۔ سبحان اللہ۔ قرآن آمن تو بعد کو اپنی مرضی کر سکتا ہے جی؟ خود نبیاں دے سلطان نے نہیں کی تھی، او جنازہ پڑھاون تو ہزاراں حکمتاں سی، ان دا پتر حضور دا سچا غلام سی، کئی بندے اسلام دے نیڑے ہوئے، کئیاں نے اسلام دی دولت نال اپنے سینیاں نو منور کیتا، تے جدوں حضور پڑھا دیتا تے رب فرمایا بس محبوبہ پڑھا دیتا، اج تو بعد فلا تصلی علی احد منہم، فرمایا کسی ایک منافق دی بھی نماز جنازہ نہیں پڑھنی، نہ ہی انہاں دی نماز جنازہ پڑھنی، ولا تقم علی قبرہ، جنازہ تے بڑی گل انہاں دی قبر تے بھی نہیں جانا جی، قبراں تے جانا جائز نہیں، بالکل جائز نہیں، منافقاں دیاں کافراں دیاں قبراں تے جان تو قرآن نے منع فرما دیتا، اوے اسی منافقاں اور کافراں دیاں قبراں تے نہیں جاندے، اسی تے حضور دے غلاماں دیاں قبراں تے جانے ہیں، تو لہذا اللہ نے سانو سچا اور سچا مذہب عطا فرمایا ہے، اس واسطے اپنے ایمان دی قدر کرنی چاہیے، جڑا بے قدرہ بندہ ہے اللہ اندے کولو اے نعمت کھو بھی سکتا ہے، تو لہذا اسی دعا کرنا یا اللہ ساڈا ایمان سلامت رکھے، قبر و حشر دے اندر قیامت تک ساڈا ایمان سلامت رہے، اللہ پاک ساڈا ایمان سلامت رکھے، وما علیہ الا البلاغ۔